والصلاة والسلام على رسوله النبي الكريم شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا نظير له ولا ند له ولا مثل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا وأولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله أولئك أعظم درجة عند الله وأولئك هم الفائزون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انسان دنیا دے اندر بہت بڑے امتحان اور آزمائش وچوں گزردا ہے۔
ہر انسان واسطے دنیا دی زندگی اور دنیا دا اے جہان بڑی کڑی آزمائش ہے اور بڑا سخت امتحان ہے۔ اس امتحان دے وچوں بہت قلیل لوگ پاس ہوندے ہیں اور کثرت دے نال لوگ اس امتحان جو فیل ہو جاتے ہیں۔ اللہ تعالیٰ نے خود فرمایا وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَشْكُرُونَ، اکثریت لوگاں دی اللہ دی نافرمان اور ناشکری۔ امتحان سخت اس واسطے ہے اور اسی واسطے کثیر لوگ اس امتحان جو ناکام اور فیل ہوتے ہیں، کیونکہ شیطان ایسا دشمن ہے انسان دا جیڑا کہ کئی صورت دے وچ یہ نہیں چاہتا کہ انسان اس امتحان چوں پاس ہوئے۔ شیطان کی کوشش یہ ہے کہ کوئی انسان بھی پاس ہو کے کامیاب ہو کے اللہ کے دربار پیش نہ ہوئے، بلکہ سارے دے سارے ناکام اور ذلیل خوار اور رسوا ہو کے تے قیامت دے دن اللہ دے دربار پہنچے۔ اس واسطے وہ ہر طریقے نال ہر صورت دے نال انساناں نو امتحان دے وچ ناکام کرن دی کوشش کرتے، ہر طریقہ اختیار کریندا ہے، ہر ڈھنگ اختیار کریندا ہے، ہر ہتھ کنڈا اختیار کریندا ہے تاکہ انسان فیل ہو جائے۔ اللہ تعالیٰ نے بھی قرآن پاک دے اندر انسان دی ناکامی دا ذکر بار بار کیتا ہے۔ کسی مقام تے فرمایا قد خسر الذین کذبوا بلقاء اللہ، وہ لوگ ناکام ہو گئے جنہاں اللہ دی ملاقات نو جھٹلایا۔ کسی جگہ تے فرمایا والعصر ان الانسان لفی خسر، زمانہ گواہ اس بات دا کہ انسان گھاٹے وچے نقصان وچے۔ اولئک هم الخاسر، بار بار یہی لوگ ہیں خسارے والے، نقصان پاون والے۔ شیطان ہر رنگ نال گمراہ کرے، اول تو اس دی کوشش ہے جو انسانوں ایمان دے قریب نہ آون دے، ایمان تو محروم رکھے۔ اگر کوئی شخص ایمان قبول کرے، کلمہ پڑھ گئے وقت بھی شیطان دی کوشش انہیں جاری رہندی ہے کہ اس نو ایمان دے معاملے دے اندر اتنا کمزور کر دیتا جاوے کہ اس دا انجام تے نتیجہ جڑا ہے وہ بے ایمانی دیتے ہیں۔ لہذا مسلمانوں فرقہ دے اندر، جماعتاں دے اندر، گروہاں دے اندر، پارٹیاں دے اندر تقسیم کرن دی کوشش۔
اللہ دی کتاب قرآن مقدس کو لوگاں نو منحرف کرن دی کوشش کر رہے۔ دین اسلام دی جڑی بنیاد ہے اس دے کو دور کرن دی کوشش کرنا ہے، اور یقینی گل ہے جڑا دین اسلام دی بنیاد کو دور ہو گیا، جڑی اساس ہے دین دی، تو پھر وہ کدی ہدایت یافتہ نہیں رہ سکتا۔ دین اسلام اتارن والا، نازل کرنے والا تو اللہ ہے۔ اللہ نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سے اپنا دین نازل فرمایا، شریعت نازل فرمائی، احکامات نازل فرمائے، کتاب نازل فرمائی، اپنے پیغام نازل فرمائے۔ ہر مسئلہ شریعت تے دین دا اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل فرما کے تے پھر پوری دنیا تک، پوری امت تک دین اسلام نے۔ حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت دی ذمہ داری نو پوری طرح ادا فرمایا، جس طرح کہ ہر پیغمبر نے اپنی نبوت دی ذمہ داری پوری کیتی ہے، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اس ذمہ داری نو کما حق ہو ادا فرمایا۔ لیکن اللہ دے پاک نبی نے اس دین اسلام نو جنہ لوگاں تک پہنچایا ہے، یا جنہ لوگاں اللہ دے رسول کو دین پڑھیا ہے، قرآن پڑھیا ہے، شریعت سکھی ہے، سیرت تے سنت سکھی ہے، تعلیم حاصل کیتی ہے، انہاں لوگاں دا نام ہے اصحاب محمد الرسول، جنہ اللہ دے رسول کو دین سکھیا ہے، سنیا ہے، سمجھیا ہے، صرف سنیا نہیں بلکہ اللہ دے پاک نبی نو دین دے اتے عمل کردیاں ڈٹھا ہے، نماز پڑھدیاں ویکھیا ہے، جہاد کردیاں ویکھیا ہے، حج کردیاں ویکھیا ہے، اللہ دے دین دے اتے جو بھی قربانیاں اللہ دے رسول نے پیش کیتی ہیں، اس دے گواہ ہیں محمد پاک دے صحابہ، وہی دے گواہ صحابہ، دین دے گواہ صحابہ، شریعت دے گواہ صحابہ، نبوت دے گواہ صحابہ، ہجرت دے گواہ صحابہ، جہاد دے گواہ صحابہ، نماز دے گواہ صحابہ، حج دے گواہ صحابہ، روزے دے گواہ صحابہ، ایک ایک عمل دین اسلام تے شریعت دا اس دے گواہ ہیں تو محمد پاک دے صحابہ۔ اگر آج دین اساڑے تک پہنچے آئے تو کہندے واسطے نال پہنچے، اگر صحابہ دا دور درمیان چو کڑ دیتا ونجے تو پھر دین کس طرح اگے امت تک پہنچ سکتے؟ کسی استاد دے شاگرد نہ ہو تے اس تو بعد والے لوگ آکھن اساں فلانے کولو دین سکھیا تے پڑھیا ہے، لوگ اکثر جلے دے شاگرد ہی کوئی نہیں، اس کولو دین پڑھیا تے سکھیا ہی کہیں نہیں، تو آنے تک کیویں پہنچ گئے؟ نبی پاک دے شاگرد کون؟ نبی پاک دے صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین، اور ایسے قابل شاگرد، ایسے لائق شاگرد، ایسے مخلص شاگرد جنہ دی لیاقت تے قابلیت نو اللہ تعالیٰ نے قرآن وچ بیان کیا۔ حالانکہ شاگرد تا پہلے نبیاں دے بھی ہیں، صحابی تا پہلے نبیاں دے بھی رہے، موسیٰ علیہ السلام دے بھی صحابی ہیں یا کوئی نہ؟
عیسیٰ علیہ السلام دے بھی حواری تے صحابی آنی یا نہیں؟ اور کمال یہ ہے انہاں صحابیاں دی قرآن پاک نے بعض جگہ تے انہاں دیاں کوتاہیاں ذکر کی تھی، غلطیاں ذکر کی تھی، مگر قرآن پاک دے وچ اے واحد صحابہ ہیں محمد پاک دے جنہاں دی اللہ نے جگہ جگہ تعریف کی۔ موسیٰ علیہ السلام دے صحابی اللہ پاک نے قرآن انہاں دیاں کوتاہیاں ذکر کی تھی، جڑے بنی اسرائیل موسیٰ علیہ السلام نال ہجرت کر کے نکلے، پھر میدان تیج پہنچے تے اللہ دیاں نعمتاں تے اللہ دے انعاماں دی بارش ہوئی، لیکن انہاں وچھے دی پوجا شروع کر لی، بچھڑے دی پوجا شروع کی تھی۔ اللہ نے من تے سلوہ نازل کیتا تے او آکھن لگے سانوں تا گندم چاہی دی، سانوں تا سبزیاں دی ضرورت ہے، فلاں چیز دی فبدل الذین ظلموا، انہاں اللہ دیاں نعمتاں نو تبدیل کرن دی کوشش کی تھی۔ اللہ نے من تے سلوہ عطا کیتا تے او کہ آکھن لگے سانوں گندم چاہی دی ہے، سانوں لہسن چاہیدا ہے، کھیرے ہومن، سبزیاں ہومن۔ اللہ نے فرمایا چلو ٹھیک ہے، اگر تانوں انہاں چیزاں دی ضرورت ہے تو پھر فلاں بستی دے اندر چلے جاؤ، اتھے اپنا کھیتی باڑی کرو، تانوں ہر چیز میسر آ۔ لیکن خیال کرنا جلے اس بستی دے وچ داخل تھیون لگو نا تا اللہ کو معافی منگدے داخل ہوا ہے، یا اللہ ساریاں غلطیاں معاف کر، یا اللہ ساریاں خطاواں معاف کر، تے جھک کے اس بستی دے وچ داخل ہوا ہے، سجدے دی حالت دے وچ عاجزی نال شہر وچ داخل ہوا ہے۔ اللہ فرماتا ہے لیکن جلے وہ شہر تے بستی وچ داخل تھیون لگے نا تب بجائے اس دے جو آکھے نا حتتن یا اللہ ساریاں غلطیاں معاف فرما، ساریاں خطاواں معاف فرما، وہ آکھن لگے حنتتن میں نا گندم، سانوں تو گندم چاہیے دیئے، سانوں تو کنک دی ضرورت ہے۔ خطتن دی بجائے کہ آکھن لگے حنتتن، فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم فانزلنا علی الذین ظلموا رجزا من السماء بما كانوا یفسقون۔ تے اللہ نے فرمایا جھوک کے داخل ہوا ہے، وہ پچھڑو دے ہو کے داخل تھے، ہاں موسیٰ علیہ السلام دے صحابی اے بنی اسرائیل۔ تو مقصد یہ ہے ایمان تک ہننا ہے مگر پیغمبر دی اتباع نہیں کر سکے، پیغمبر دی اطاعت نہیں کر سکے۔ لیکن جڑے صحابی اللہ نے محمد پاک نو عطا کی تھے انہاں نبی پاک دے اشارہ ہوتے اپنی جانا کروا، ایک ایک اشارے تے سب کچھ قربان کیتا، اور اسے وجہ تو اللہ نے جگہ جگہ صحابہ کرام دے تذکرے بھی کیتے، انہاں دے ایمان دیاں گواہیاں دیتیاں، انہاں دے تقوی دیاں گواہیاں دیتیاں، انہاں دی عبادت دا ذکر کیتا ہے، انہاں دی ہجرت دا بیان کیتا ہے، انہاں دے جہاد دا تذکرہ کیتا ہے، انہاں دیاں قربانیاں تے انفاق فی سبیل اللہ دی راہ دے وچ اپنا سب کچھ لٹا دیونا اللہ نے بار بار اس دا ذکر کیتا ہے، اور انہاں نو شاباش دتی ہے۔ بلکہ اللہ فرماندا ہے اگر دنیا دے اندر کوئی کامیاب لوگ ہیں تو سب تو پہلے درجے دے کامیاب یہ لوگ ہیں جڑے میرے محمد تے ایمان ہیں صلی اللہ۔ صحابہ کرام دیاں قربانیاں، صحابہ کرام دی اتباع، انہاں دے ایمان اللہ نے بار بار بیان کیتا ہے۔ اس واسطے دوستو صحابہ کرام نے دین اسلام دی جو خدمت کیتی ہے وہ پوری امت دے اتے بہت بڑا احسان ہے۔
اج اسانو قرآن پاک دا اگر علم حاصل ہوندا ہے، اگر قرآن پاک ہر ہر گھر وچ موجود ہے، ہر ہر مسجد دے وچ موجود ہے، لوگاں دے سینہ وچ موجود ہے، کروڑاں دی تعداد دے اندر قرآن پاک دے حافظ بھی مل سن، قاری بھی مل سن، عالم بھی مل سن، مفسر بھی مل سن، قرآن پاک دے جاننے والے، علم رکھن والے، قرآن پاک دیاں تفسیراں پڑھن والے تے لکھن والے اگر 15ویں صدی دے اندر بھی موجود ہیں تو دراصل وہ صحابہ دی محنت دا نتیجہ۔ اگر صحابہ اس دین نو بدل دیں دے، قرآن نو بدل دیں دے تو اساں تک یہ قرآن پہنچ سکتا؟ کہیں صورت چی قرآن محفوظ نہیں رہ سکتا۔ اللہ پاک نے اگر قرآن نو محفوظ رکھا ہے تو حفاظت دی ذمہ داری اللہ نے اپنے ذمے رکھی ہے، مگر اس حفاظت دا ذریعہ نبی پاک نے صحابہ نے۔ کئی ایسے بدبخت لوگ ہیں آج دے اس دور دے جڑے نبی دے صحابہ دے دشمن ہیں۔ کہ ہیں نبی دے ایک تو ہے نا کہ نہ مننا ایک شے نو، نہ مننا ہور گل ہے تے دشمنی کرنا، مخالفت کرنا اے الگ بات ہے۔ صرف اے نہیں جو ابو بکر صدیق نو مندے نہیں، عمر فاروق نو مندے نہیں، عثمان غنی نو مندے نہیں، باقی صحابہ نو مندے نہیں، نہ منن تک گل نہیں، بلکہ او صحابہ دے اول درجے دے، پہلے درجے دے دشمن۔ ابو بکر صدیق دا نام نہیں سن سکتے، عمر تے عثمان دا نام نہیں سن سکتے، انہاں نو گوارا تے برداشت نہیں۔ کیوں؟ اس واسطے جو شیطان نے انہاں نو یہ پٹی پڑھائیے جو صحابہ کرام او ہیں جڑے دین اسلام دی بنیاد ہے، دین اسلام دے گواہ ہیں، قرآن دے گواہ صحابہ، شریعت دے گواہ صحابہ، نبی دے ہر عمل دے گواہ صحابہ۔ شیطان نے انہاں دے دماغ وچ گل سٹی ہے جی اگر تساں دین اسلام نو کمزور کرنا ہے، دین اسلام نو دنیا تو مٹاونا ہے، تو پھر سب تو پہلے دشمنی کرو نبی دے صحابہ نا۔ جنہوں نبی دے صحابہ دنیا دے اندر بے اعتبار ہو گئے، نہ پھر قرآن دا اعتبار رہنا ہے، نہ شریعت دا، نہ دین اسلام۔ کوئی شاید اعتبار رہ سکتا ہے؟ اللہ اللہ۔ اس واسطے اللہ پاک نے بھی فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ اولئک اعظم درجۃ عند اللہ۔ او لوگ قابل تعریف، قابل تحسین، او لوگ قابل داد جڑے لوگ ایمان لے آئے، ایمان لے آمن دے بعد ہاجرو ہجرت کیتی۔ تے ہجرت کیڑی چیز نو آدن؟ ہجرت آدن دین دے واسطے، اللہ دے پیغمبر دی توحید دی اللہ دے پیغمبر دی شریعت دی خاطر، اللہ دی توحید دی خاطر، دین اسلام دی خاطر اپنا وطن چھوڑ دیونا، اپنا وطن چھوڑ دیونا، اپنے رشتہ داریاں چھوڑ دیونا، اپنے گھرانوں چھوڑ دیونا، اپنیاں جائیداداں چھوڑ دیونا، اپنیاں ملکیتاں چھوڑ کے، اپنیاں حویلیاں تے گھر بار چھوڑ کے اللہ دے دین دی خاطر بیگانے ملک دے اندر چلا جاونا، نکل جاونا تے پھر لوٹ کے واپس کدی بھی نہ آونا، یہ ہجرت کامل ہوندی ہے۔ اللہ نے فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ۔ قابل تعریف نو لوگ، بڑیاں شانہ والے تے بڑیاں عزتاں والے وہ لوگ ہیں جنہاں ایمان قبول کرن دے بعد ہجرت کیتی دین اسلام دے واسطے، اللہ دے رستے دے واسطے، اللہ دے دین دے واسطے، اپنا وطن تے گھر بار چھوڑیا تے مجلے بیگانے ملک دے اندر گئے، جاہدوا فی سبیل اللہ، کافراں نال جنگاں کیتیاں، کافراں نال لڑائیاں کیتیاں، کافراں دے نال مقابلہ کیتا، اپنیاں جاناں دین اسلام تو وار دتیاں۔
جہاد کیڑی شے دا نا ہاتھ دے اندر تلوار لے کے گھوڑے دی کن دے اتے سوار ہو کے تے میدان دے اندر اتر جانا تے اے نہ ویکھنا جو مقابلے دے اندر کتنے لوگ آئے کھلوتے ہیں، کتنیاں تلواراں چاہ کے آئے کھلوتے ہیں، کتنی طاقت تے قوت دے نال آئے کھلوتے ہیں، کسی چیز دی پرواہ کیتے بغیر او میاں فوجاں دے اندر گھس جاونا، گھمسان دی لڑائی دے اندر شامل ہو جاونا، جاہدوا فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر ساری زندگی جہاد دے اندر راونا۔ اللہ پاک فرماندا ہے بڑی شان والے ہو لو جڑے گھوڑاں دیاں کنڈاں تے چڑھ کے تے اللہ دے رستہ وچ ودے جہاد کریں، اللہ دے رستے دے وچ جہاد کر رہے ہیں۔ اللہ پاک نے انہاں مجاہدین دا بھی ذکر کیتا ہے تے اللہ نے انہاں گھوڑاں دا بھی ذکر کیتا، جنہ گھوڑاں تے چڑھ کے تے مجاہد اللہ دے رستے وچ کے کر رہے ہیں، جہاد کر رہے ہیں۔ اللہ فرماندا ہے کیا کہنے انہاں سواراں دے، کیا کہنے مجاہدین دے، کیا کہنے انہاں غازیاں دے، کیا کہنے انہاں مومنین مخلصین موحدین دے جڑے اپنے وطن چھوڑ کے تلواراں لے کے تے جناب اپنے گھوڑاں دے اتے سوار ہو کے گھوڑے دوڑا رہے ہیں، صحرا بھی نہیں پے دے، پہاڑ بھی نہیں پے دے، پہاڑاں دیاں بلندیاں تائیں پہنچے پین، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا۔ اللہ فرماندا ہے مینوں قسم ہے انہاں گھوڑیاں دی جڑے ہانپ ہانپ کے دوڑ رہے ہیں۔ کیوں اس واسطے پہ دوڑ دیں جو انہوں نے اتنے سوار ہونے والے ابو بکر صدیق جیسے مجاہدین، عمر فاروق جیسے مجاہدین، عثمان جیسے شاہ سوار ہیں، طلحہ زبیر جیسے شاہ سوار ہیں، سعد جیسے شاہ سوار ہیں، خالد بن ولید جیسے شاہ سوار ہیں، انہوں دیاں کنڈاں تے مجاہد سوار ہو کے تے اللہ دے دشمنوں دے مقابلے دے اندر جنگ کر رہے ہیں۔ اللہ فرماتا ہے والعادیات زبان فالموریات قدان، انہاں سواراں دی بھی بڑی تعریف ہے تے انہاں گھوڑاں دی بھی بڑی تعریف۔ وہ گھوڑے بھی بڑے مبارک ہیں، قابل تعریف ہیں، قابل ذکر ہیں، اتنے مبارک ہیں جو اللہ انہاں گھوڑاں دے بھجن دا بھی ذکر کیتا، انہاں دیاں قسماں چاہیاں۔ والعادیات زبان، او دوڑن والیاں جماعتاں گھوڑاں دیاں تے او جناب گھوڑے جڑے مل کے پہ دوڑ دین تے ہانپ دے پیر دوڑ دے انہاں نوں ساہ چڑھ گیا گھوڑیاں نوں، ہانپ رہن مگر رک دے نہیں پے، کھلون دے نہیں پے۔ فالموریات قدان، تے پتھریلی زمین تے جلے بھج دے پین انہاں دے سنباں وچوں چنگاریاں پیاں نکل دیاں، پتھراں دے اتے جلے سنب تے پیر نکل لگ دین گھوڑاں دے بڑی تیزی نال انہاں وچوں چنگاریاں نکل دیاں۔ اللہ فرماندا ہے ساری دنیا قربان کر دیواں انہاں گھوڑیاں دیاں دوڑاں تو جنہاں دے اتے سوار ہیں محمد دے غلام۔ والعادیات زبان فالموریات قدان فالمغیرات زبان، ساری رات دوڑ دیاں گزر گئی، پہاڑاں وچوں دوڑ دے گئے، وادیاں وچوں دوڑ دے گئے، پتھریلیاں زمیناں نوں کراس کریں دے گئے، چل دیاں ساری رات دوڑ دیاں تے صبح ون کے کافراں دیاں بستیاں تے حملہ آور ہو گئے۔ فالمغیرات صبحاً فالمغیرات صبح فاثرن به نقعا، تے ود انجے نہیں بلکہ کافر بھی اگے جنگ واسطے تیار ہوئے، انہوں بھی لڑنا شروع کر دیتا مگر پیچھا نہیں ہٹے، لڑدے گئے فاثرن به نقعا فوسطن به جمعا، بڑیاں جماعتاں دے اندر بڑے لشکراں دے اندر داخل ہو گئے، اپنی جاناں دی پرواہ کیتے بغیر، اپنے بال بچے دی پرواہ کیتے بغیر، اپنی تکلیفاں دی پرواہ کیتے بغیر، فاثرن به نقعا فوسطن به جمعا، انہاں اللہ دے دین نو بلند کیتا ہے، اسلام دا جھنڈا بلند کیتا ہے اور پوری دنیا دے اتے اسلام نو غالب کیتا ہے۔
اللہ نے نبی پاک دی تعریف دے ضمن دے اندر جڑا فرمایا نا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون، اللہ دی ذات نے ایسا رسول بھیجے ہے، ایسا پیغمبر بھیجے ہے جس پیغمبر دے ذریعے اللہ نے پوری دنیا دے اتے اپنے دین اسلام نو غالب کرنا ہے۔ یہودیاں دا دین وہ مغلوب ہو جائے گا، عیسائیاں دا دین مغلوب ہو جائے گا، ہندوؤں دا دین مغلوب ہو جائے گا، بت پرستاں دا دین مغلوب ہو جائے گا، سچا دین اسلام پوری دنیا تے غالب ہو جانا ہے۔ تے او کیویں غالب ہویا دین اسلام؟ نبی پاک دے صحابہ دے ہجرت دے نال، نبی دے صحابہ دے جہاد نال، نبی دے صحابہ دیاں قربانیاں نال۔ بھلا میں پوچھدا انہاں کافراں کولوں بے ایماناں کولوں جڑے صحابہ دے دشمن ہیں، جڑے صحابہ دیاں قربانیاں دے منکر ہیں، جڑے صحابہ دے ایمان دے منکر ہیں، جڑے صحابہ دے جہاد دے منکر ہیں، جڑے صحابہ نو نعوذ باللہ کافر تے مرتد تے منافق آدھے، میں پوچھدا ہاں اے نبی پاک دے نال رل کے ہجرت کہیں کی تھی؟ جس ہجرت دا ذکر اللہ نے قرآن وچ بار بار کیتا، الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، اے ایمان لے آمن والے لوگ کون ہیں؟ اے ہجرت کرن والے کون ہیں؟ اے جہاد کرنے والے کون ہیں؟ سب تو پہلی جنگ اور سب تو پہلا غزوہ بدر جس نو آکھدے نے، اس دے اندر مسلمانوں دی تعداد کتنی آئی؟ 313۔ یہ 313 یہ جنگ بدر دے اندر جڑے شریک ہوئے تے جڑے آدھے کھلوتے ہیں اے اللہ دے پاک پیغمبر گھبراؤ نہیں، پریشان نہ ہو، تساں سارے کو پوچھ دے ہو جو تواڈے مقابلے دے اندر ابو جہل دا لشکر آ گیا ہے جس دی تعداد 1000 دے قریب ہے اور مسلح ہو کے آ گیا ہے، ساری تو تیاری کوئی نہیں، اساں تو بغیر تیاری دے آیا، ساری تعداد بھی تھوڑی ہے، تلواراں بھی بہت برائے نام ہیں، ہن تساں دسو جنگ کرنی چاہیے یا نہیں؟ دسو میرے غلاموں، میرے صحابہ، ہن دسو 1000 دے مقابلے دے اندر لڑسو یا پچھاں امن دے طریقے نال پچھاں واپس ہو جاواں؟ نبی پاک دے صحابہ اٹھ کے آدھے پین اللہ دے رسول گھبراؤ نہیں، اساں کوئی او لوگ ہاں جڑے موسیٰ علیہ السلام نو آدھے کھلوتے ہیں تو تے تیرا رب ون کے لڑے، اساں تا اپنے شہر وچ امن دی حالت وچ باونا ہے، اساں جنگ نہیں کر سکدے، اساں او نا، اساں تواڈے سجے ہو کے بھی لڑسائیں، کھبے ہو کے بھی لڑسائیں، اگے ہو کے بھی لڑسائیں، پیچھے ہو کے بھی لڑسائیں، جتنے تائیں سارے وجود دے اندر جان دی رمک باقی راسی تواڈے تک کہنوں نہیں پہنچا۔ اے تا او یار نبی پاک دے، او غزوہ بدر دے اندر 313 لڑن والے جنہ 70 کافر فنار کیتے، 70 کافر گرفتار کیتے اور کفر دا زور تروڑیا، کفر دی کمر ترٹی غزوہ بدر دے اندر، جس غزوے نو تاریخ دیا ساریاں کتاباں مندیاں پئیاں، جس دا تذکرہ اللہ قرآن پاک وچ پیا کردا ہے۔ میں پوچھدا اس غزوہ بدر دے اندر او جنگ کرن والے، کافراں نو مارن والے تے قتل کرنے والے وہ منافق نہیں یا سچے پکے مسلمان ہیں؟ تو آدھا ہے صرف اہل بیت ہیں جنہ دے اتے دین اسلام دی بنیاد ہے، باقی تا اسلام وچ شے کا ہی نہیں، اے اہل بیت ہیں۔ تے جناب اہل بیت دے بارے پوچھو جو اہل بیت کتنے ہیں؟ 1000 تعداد ہے انہاں دی، 2000 تعداد ہے جنہ پوری دنیا دے اتے اسلام نو غالب کیتا ہے، او اہل بیت کتنے ہیں؟ آدھے صرف 4 ہیں۔ اہل بیت کتنے ہیں؟ صرف 4۔ تے کون کون ہیں؟ حسن تے حسین تے فاطمہ تے علی، اے 4 ہیں۔ تے جلے نبی پاک مکے دے اندر مارا پائے کھاندے ہیں 13 سال دے اندر، 13 سال دی زندگی آپ دی دعوت دی نبوت دی مکے دے اندر گزری، مارا کھاندے گزری، جس اس زندگی دے اندر اس دور دے اندر حضرت بلال مارا پیا کھاندا ہے، حضرت یاسر مارا پیا کھاندا ہے، حضرت سمیہ مارا پئی کھاندی ہے، حضرت خبیب مارا پیا کھاندا ہے، صحابہ مارا پیا کھاندے ہیں، ابو بکر مارا پیا کھاندا ہے، اور مکے دی زندگی دے اندر 13 سال دی زندگی دے اندر حسن تے حسین دا نام نشان ہی کوئی نہیں دنیا تے۔ حضرت حسن جڑے وڈے صاحبزادے ہیں حضرت علی دے، او تا ہجرت تو بعد 3 سال تو بعد پیدا ہوئے،
سن ہجری 3 دے اندر حضرت حسن پیدا ہوئے، حضرت حسین پیدا ہوئے، وہ ساری زندگی 23 سال دی استاد حضرت حسین لڑک پن دے اندر ہیں، بچپن دے اندر ہے، سن دے رہندے ہو نبی پاک خطبہ پہ دیندے ہیں تے حضرت حسن تے حسین 2 شہزادے آئے، ڈھاندے پوندے آئے، جے بچے کہلے گر جاندے تے کہلے چل پوندے، اسی حالت دے وچ آئے تے نبی پاک ممبر تو اترے تے انہاں نوں اٹھا لیا۔ اس دے وچ شک نہیں جو اے بڑے پیارے ہن نبی سونے نو، محبوب ہن، اور ڈوتروان ہر کینو پیاری ہوندی ہے، اپنے ڈوترے ہر کینو پیار، نبی پاک بھی بشرن انسانن، آپ دے دل دے اندر بھی اسی طرح اپنی اولاد دی، اپنے نواساں دی محبت آئی جویں عام لوگاں دے دل وچ ہوندی ہے، اس دے وچ شک نہیں۔ مگر جہاد کرن والے او حسن تے حسین نن نبی پاک دی زندگی دے اندر، او ابو بکر تے عمر تے عثمان، جنہ غزوہ بدر لڑی، جنہ غزوہ احد لڑی، 70 صحابی محمد دے شہید ہوئے غزوہ احد دے اندر۔ دس میں پوچھدا او منافقان یا سچے پکے مسلمانان غزوہ احد دے اندر 70 صحابی شہید ہوئے یا نہ ہوئے؟ منافق بھی جانا نہیں دین، جنگاں دے وچ منافق ہی جا سکدے اپنی بات، وہ منافق تو نہ ہوئے نا، وہ تو سچے مسلمان ہوئے جڑے اپنی جانا تیار، اپنی وارن واسطے تیار ہوئے۔ منافق او ہن جنہ دیاں مذمت اللہ نے قرآن وچ کیتی ہے، جلے جہاد دا موقع آوے تا نبی پاک کولوں اجازت گھن کے بہانے بنا کے پچھاں نس جاندے ہیں، انہاں دا بھی ذکر قرآن وچ۔ مگر کیڑی جنگ ہے جس دے وچ ابو بکر صدیق شریک نہیں؟ او کیڑا غزوہ ہے جس دے وچ عمر شریک نہیں ہوئے، عثمان شریک نہیں ہوئے؟ او میاں اے تا جانا وارن والے ہن نبی پاک دی۔ طائف دے وچ صحابی نن، ایک صحابی ہے طائف دے وچ، نبی پاک دا وجود لو لوہان ہو گیا، زخمہ نال لو لوہان ہو گیا، زخم آ گئے آپ دے، مگر جلے نبی دے صحابہ آئے آپ دے وجود دے اتے تیر نہ وڑ دیں دے۔ حضرت قتادہ واقعہ آندا ہے جلے جنگ دے وچ کھلوتے نا تے جنگ احد یا غزوہ حنین پوری طرح میں اس دا تعین نہیں، اس دے اندر حضرت قتادہ سینہ تان کے اگو کھلو گئے، نبی پاک دے وجود دے اگوں اپنا وجود تان دیتا، جڑا بھی تیر آوے اس دے وجود وچ لگے تاکہ نبی پاک دا وجود محفوظ رہے۔ حتیٰ کہ ایک تیر آیا تے انہاں دی آنکھ دے وچ آ کے لگا، آنکھ ضائع تھی گئی، آنکھ دا ڈہلا نکل گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جلے ویکھیا، اللہ دے پاک رسول نے او آنکھ والا ڈہلا چایا تے اللہ دا نام لے کے اسے آنکھ والی جگہ وچ رکھ دیتا، اللہ دے کولوں دعا کیتی، یا اللہ اے تیرے بندے دی آنکھ تیرے نبی دی حفاظت کر دیاں ضائع ہوئی ہے، یا اللہ اس دی حفاظت فرما، اس نو صحیح سالم کر دے۔ حضرت قتادہ قسم چاہ کے یاد دین اتنی نگاہ تے اتنی تیز نظر دوجی آنکھ دی نہیں جتنی اس آنکھ دی تیز نظر، اللہ نے اس نو محفوظ کر دے۔ اے او صحابین یارن محمد دے، اے جان سارن محمد دے، اے دین دی اساس ہیں، اے دین دی بنیاد ہیں، اور پوری امت دے محسن ہیں، پوری امت تک دین پہنچاون والے اے لوگ ہیں۔ اللہ نے انہی ذکر کیتا ہے صحابہ کرام دا قرآن پاک دے اندر، کدی احد دے اندر بیان، کدی غزوہ بدر دا بیان، کدی حنین دا بیان۔ فرمایا اللہ قد نصرکم اللہ فی مواطن کثیرۃ ویوم حنین اذ اعجبتکم کثرتکم فلم تغن عنکم شیئا وضاقت علیکم الارض بما رحبت ثم ولیتم مدبرین ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین وانزل جنودا لم تروہا۔ اللہ پاک فرماتا ہے غزوہ حنین دے وچ بھی اللہ نے تھوڑی انجے مدد کیتی جویں باقی غزوات وچ مدد فرمائی، تے اللہ دی نصرت ایمان والا دے اتے آندی ہے، کافراں تے نصرت خدا دی نہیں آندی۔ اس واسطے دوستو اج کل بہت ہی زیادہ ایک فتنہ کھڑا ہو گیا ہے، یہ جدڑ دا موبائل آیا ہے، نیٹ آیا ہے، فیس بک تے فلاں اس دے اندر کافر لوگ کھل کے سامنے آ گئے، صحابہ دے دشمن، اور سارے عام ابو بکر تے عمر تے عثمان نو کافر پیا دین، انہاں نو جناب برا بھلا آکھ رہے تاکہ مسلماناں دے دلہ دے اندر انہاں دی عزت
عزت عظمت ختم ہو جائے۔ اور یاد رکھو جدن صحابہ دی عزت نہ رہی نا، پھر نہ قرآن دی عظمت باقی راونی ہے، نہ دین اسلام دی عظمت باقی راونی ہے۔ کیوں؟ کافر دا حملہ اصل صحابہ تے نہیں، کافر دا حملہ قرآن پاک دے اتے ہے، کافر دا حملہ حقیقت دے اندر دین اسلام دے اتے ہے۔ تے انہاں نو یقین ہے جو دین اسلام پہنچے ہے تے انہاں دے واسطے نا، کیونکہ یہ گواہن دین دے، یہ گواہن وحی دے۔ انہاں خود اپنی اکھی نال لٹھا ہے جلے جبریل آندا ہے نبی پاک دے اتے تے پھر نبی پاک دا سر جھک جاندا ہا، آپ دے متھے اتے پسینہ آ جاندا، صحابہ دن باویں پوئی ہویا سخت سردی ہویا، جلے وحی دے آثار ظاہر ہوندے ہیں آپ دے متھے اتے پسینہ آ جاندا۔ اسا خود اپنی اکھی نال آپ دے اتے وحی دا او حال تے کیفیت اسا خود ویکھیے، امت تک پہنچائیے۔ پورے شریعت دے پورے دین دے گواہن محمد پاک دے صحابہ۔ دعا کرو اللہ پاک سارے دلاں وچ انہاں دی محبت تے عزت تے عظمت پیدا فرمائے۔ ثم قال سبيلك أخبار غير أعياد